حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام آئے، معجزہ لے کے آئے۔ حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام آئے، معجزہ لے کے آئے۔ حضرت آدم صفی اللہ، نوح نجی اللہ، ابراہیم خلیل اللہ، اللہ دے پیارے نبی آندے رہے تے معجزہ لے کے آندے رہے، معجزہ لے کے آندے رہے۔ حضرت موسیٰ علیہ السلام نے اللہ وحدہ لا شریک دی وحدانیت دا اعلان فرمایا، اپنی نبوت دا اعلان کیتا، دسیا کہ لوگو میں اللہ دا نبی ہاں تے اللہ وحدہ لا شریک کو عبادت دے لے کے قوم نے آکھیا جے تسی اللہ دے نبی ہو تے اللہ دے نبی دا کمال ہوندا ہے، مقام ہوندا ہے، معجزہ ہوندا ہے، او دی رفت ہوندی ہے، اس دی بلندی ہوندی ہے، او معجزہ لے کے آندا ہے۔ معجزے دا مطلب اے کہ اللہ اپنے نبی نو مقام ایسا دیندا ہے، اس مقام نو ویکھ کے قوم دی عقل عاجز آ جاندی، قوم دی عقل دے اندر وہ بات نہیں ہوندی، انہاں دی عقل تو معاورہ وہ فیل ہوندا ہے جڑا اللہ اپنے نبی نو او مقام تے مرتبہ عطا کردا ہے۔ قوم نے آکھیا جے تسی اللہ دے نبی ہو، اے اللہ دے پیارے کلیم ہو تے تسی سانو معجزہ وکھاؤ۔ تو حضرت موسیٰ علیہ نبینا علیہ السلام نے قرآن دستے پیا کہ آپ نے اپنا دست مبارک اٹھایا اور اپنی بغل دے اندر دے کے تے باہر کڈیا تے سورج دی روشنی نالوں زیادہ چمکدا پیا سی۔ قوم نے آکھیا بڑا مقام ہے، بڑی شان ہے، جنہاں نے مننا سی انہاں نے موسیٰ کلیم دا کلمہ پڑھیا تے حضرت موسیٰ دے دین وچ داخل ہو گئے۔ حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام آئے، انہاں نے اپنی نبوت دا اعلان فرمایا، قوم نے دسیا کہ لوگوں میں اللہ دا نبی ہاں تے ایک خدا دی عبادت کرو، او وحدہ لا شریک ہے۔ قوم نے آکھیا جے تسی اللہ دے نبی ہو، اللہ دے نبی دے کول معجزہ ہوندا ہے، مرتبہ ہوندا ہے، مقام ہوندا ہے، عزت ہوندی ہے، او مقام تے مرتبے والا کو معجزہ وکھاؤ۔ حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام نے فرمایا میرے سامنے اندھا لے کے آؤ، میرے سامنے اکھاں تو اندھا لے کے آؤ۔ اکھاں دا اندھا نبینا حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام دے سامنے پیش کیتا گیا۔ حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام نے عیسیٰ علیہ السلام نے آپ نے اس اندھے دی اکھاں دے اتے جدو ہاتھ پھیریا، اکھاں دے اتے جدو ہاتھ پھیریا اور کم باذن اللہ کیا، اللہ تعالیٰ دی ذات نے جڑا کمال اپنے پیارے عیسیٰ روح اللہ علیہ السلام نو عطا فرمایا سی، اس کمال دی برکت دے نال اکھاں بینا ہو گئیاں، اکھاں دی روشنی آ گئی، پہلے اندھا سی پھر ویکھن والا بن گیا۔ قوم نے آکھیا جی بڑا کمال ہے، بڑے بڑے حکیم تے طبیب آئے نے، وہ دوائی دیندے نے، کوئی نقصہ استعمال کرواندے نے، کوئی اپنا نقصہ دے کے دوائی دے کے دس دینے بھی انہیں دنوں انہوں فائدہ ہو جائے گا۔ ایک کمال دی گل ہے، ادھر ہاتھ پھیر دے جاندے نے، ادھر اکھاں دی بینائی تے نور واپس آ جاندا ہے۔ گویا کہ جتنے بھی نبی آئے معجزہ لے کے آئے، کمال لے کے آئے، عیسیٰ روح اللہ کمال لے کے آئے، موسیٰ کلیم اللہ کمال لے کے آئے، معجزہ لے کے آئے۔ قوم نے معجزہ منگیا، انہوں نے معجزہ دکھایا۔ اللہ وحدہ لا شریک نے تیرے تے میرے پیارے نبی نو او شان تے مرتبہ تے مقام تے عزت عطا فرمائی ہے کہ میرے پیارے حبیب تسی جاؤ دنیا دے اندر، جدو دنیا تواڈے کولوں معجزہ منگے تسی اپنی نبوت دا اور میرے ایک خدا ہون دا اعلان کرو۔ قوم معجزہ منگے تے انہوں نے کہنا کہ اللہ نے مینوں سراپا معجزہ بنا کے بھیجیا ہے۔ قد جاءکم برہان من ربکم، محبوب فرما دینا میں تانوں سراپا معجزہ بنا کے بھیجیا ہے۔ سر مبارک زلفاں مبارک دی چوٹی تو لے کے پاؤں مبارک دے تلوے دے نال لگن والی خاک بھی میرے نبی دا معجزہ ہے۔ میرے نبی دا اٹھنا معجزہ، بیٹھنا معجزہ، میرے نبی دا کلام کرنا معجزہ، میرے نبی دا لیٹنا معجزہ، میرے نبی دا کھانا کھانا معجزہ، گفتگو کرنا معجزہ،
میرے نبی دا حضرت امام حسنین کریمین نو اپنے موڈیاں دے اتے بٹھانا معجزہ، میرے نبی دا دنیا دے اندر تشریف لے کے آنا معجزہ، میرے نبی دا عرش تے لا مقام دیاں بلندیاں تے معراج دے اتے تشریف لے جانا میرے نبی دا معجزہ، میرے نبی دا معجزہ۔ کسی نے بڑے کمال دی گل کیتی ہے، معراج ہوئی تا عرش گئے، حق تم سے ملا تم حق سے ملے، معراج ہوئی تا عرش گئے، تم حق سے ملے، حق تم سے ملا، سب راز فاوہا دل پہ کھلے، یہ عزت و حشمت کیا کہنا، مصطفیٰ دی عزت تے حشمت تے مقام دا کیا کہنا ہے۔ حضور نبی پاک علیہ السلام نو اللہ نے جڑا معجزہ عطا فرمایا ہے، حضور عرش تے گئے، لا مقام دیاں بلندیاں تے گئے، اللہ تعالیٰ دی ذات نے میرے نبی نو بڑا وڈا معجزہ عطا فرمایا۔ میرے نبی دے ایسے معجزات نے جڑے عقل نو عاجز کر دیندے نے، اج دے جدید ذرائع دے نال بھی او مقام تے بلندی حاصل نہیں کیتی جا سکتی۔ اج دے جدید ذرائع سائنسی دور دے اندر کوئی آکھے نا کہ میں اتنا عروج تے اتنی بلندی تے چلا جا، نہیں جا سکتا۔ چند تے جا کے سائنسداناں نے بڑا وڈا دعویٰ کیتا ہے، لیکن انہاں نو اے نہیں پتا کہ جڑا رب دا پیارا حبیب سی اوے چند تے کتھے آ، اللہ دے پیارے حبیب تے اس مقام تے گئے نے جتھے مقام دا سوچ بھی بندہ نہیں سکتا۔ اتنی بلندی تے اتنا عروج اللہ تعالیٰ دی ذات نے اپنے محبوب نو عطا فرمایا ہے۔ آج دے جدید ذرائع دے نال کوئی بندہ اتنے عروج تے نہیں جا سکتا۔ ایسا معجزہ، اور میرے نبی دا معجزہ ہوندا ہی ہوئے کہ جڑا قیامت تک دے آن والے لوکاں دی عقل نو عاجز کر دے۔ بڑے بڑے فلسفی، بڑے بڑے دانشور، بڑے بڑے دانا قسم دے لوگ پیدا ہوئے نے تے ہون گے، لیکن میرے نبی دے معجزے دے سامنے سرے تسلیم خم کر دے رہن گے۔ اپنی عقل، اپنی سوچ، اپنی فہم و ادراک، اپنی دانشوری، عقل مندی، دنائی نو حضور نبی پاک علیہ السلام دے معجزے دے سامنے بالکل بچھا دیں گے، لٹا دیں گے۔ اتنا کمال، اتنا عروج، اتنی عزت اللہ وحدہ لا شریک نے جنی سارے نبیاں دے سردار حضرت محمد مصطفیٰ نو عطا فرمائیے، اتنا مقام تے اتنی بلندی کوئی نہیں پا سکتا۔ ہر عقل مند ہووے عقل مند، بے عقلاں دی گل نہیں کیتی، جنہاں دے وچ عقل ہی نہیں انہاں نے تے کہنا ہی کہنا ہے کہ نبی ساڈے ورگا ہے۔ کیوں بھائی؟ عقل جو نہیں، ڈورے عقل دے بدھو قسم دے لوگ وہ یہ گلاں کردے نے۔ باقی جتنے بھی دنیا دے اندر عقل مند، باشعور، عزت والے، دانشور اور دنا قسم دے لوگ پیدا ہوئے نے، وہ یہ آکھن گے نبی پاک دا معجزہ سن کے پڑھ کے جتنا کمال، جتنا عروج، جتنی عزت، جتنی بلندی اللہ وحدہ لا شریک نے پیارے حبیب لبیب حضرت محمد مصطفیٰ نو عطا فرمائیے، اس مقام تے بلندی نو کوئی نہیں جا سکتا۔ اس مقام تے بلندی نو کوئی نہیں جا سکتا۔ وہ اتھے بھی آ کے اعتراض کر دینے، وہ آندے نہیں جی نبی پاک نو معراج نہیں ہویا۔ انہوں نے آکھو بھی اللہ نے قرآن چ فرمایا، او جی یہ خواب دی گل ہے، یہ کی ہے؟ خواب دی گل ہے، ایک اٹھدا ہے، وہ آندا ہے نہیں جی جسمانی طور تے معراج نہیں ہویا، روحانی طور تے ہویا ہے۔ یہ بھی اعتراض ہے، یعنی کہ انہاں دی عقل
ਇੰਨੀ ਕੁ ਪਾਗਲ ਹੋ ਚੁੱਕੀ ਏ, ਇੰਨੀ ਕੁ ਬੁੱਧੂ ਕਿਸਮ ਦੇ ਉਹ ਲੋਕ ਨੇ ਕਿ ਉਹਨਾਂ ਦੀ ਅਕਲ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਬਾਤ ਆ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦੀ ਵੀ ਜਿਸਮਾਨੀ ਤੌਰ ਤੇ ਹੁਜ਼ੂਰ ਕਿਵੇਂ ਜਾ ਸਕਦੇ ਨੇ। ਇਹ ਨਹੀਂ ਉਹ ਸੋਚ ਸਕਦੀ, ਉਹਨਾਂ ਦੀ ਅਕਲ ਵਿੱਚ ਇਹ ਗੱਲ ਆ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦੀ। ਤੇ ਜਿਹੜੇ ਅਕਲਮੰਦ ਨੇ, ਬਾਸ਼ਊਰ ਨੇ, ਉਹ ਸਮਝਦਾਰ ਲੋਕ ਨੇ, ਉਹ ਇਹੀ ਗੱਲ ਕਰਦੇ ਨੇ کہ جنہ مقام جنہ عروج اللہ تعالیٰ دی ذات نے اپنے پیارے حبیب نو عطا فرمایا انہاں عروج رب نے کسی ہور نو نہیں عطا فرمایا، نہ ہی کوئی اس عروج تک جا سکتا ہے۔ اے جڑے زمینی معراج دا تذکرہ اللہ تعالیٰ دی ذات نے قرآن پاک دے 15ویں سپارے دی ابتدا وچ کیتا ہے نا، اے زمینی سفر ہے، تے جڑا آسمانی سفر ہے وہ میرے رب نے سورہ نجم وچ بیان کیتا ہے۔ انشاءاللہ جدو آسمانی سفر تے پہنچاں گے سورہ نجم دی تلاوت کران گے، لیکن ہن اج دے مختصر وقت دے اندر اللہ وحدہ لا شریک نے جڑے اے 3-4 جملے ابتدا دے اندر رب نے ارشاد فرمائے نے نا، اے میرے رب نے مصطفیٰ دی معراج دا بھی ذکر کیتا ہے تے نال مخالفین دی گلاں دا جواب بھی دیتا ہے۔ میرے رب نے اس انداز وچ ذکر کیتا ہے کہ معراج دا بھی ذکر ہو جائے تے جڑے اعتراض کردے نے اور نبی پاک دے معراج نو نہیں من دے انہاں دا بھی جواب ہو جائے تے انہاں دی بھی کھمب ٹھپی جائے۔ میرے رب نے اس انداز وچ بیان فرمائے۔ سب تو پہلا لفظ تیرے تے میرے رب نے بیان کیتا ہے سبحان اللہ۔ کی بیان فرمایا؟ سبحان اللہ۔ لفظ سبحان تو رب نے معراج دا ذکر شروع فرمایا ہے۔ تے جڑی تیری میری معراج ہے نا، نماز، میرے نبی پاک دا فرمان ہے الصلاۃ معراج المؤمنین، نماز مومن دی معراج ہے۔ تے جدو مومن دی معراج شروع ہوندی ہے نا، تے جدو بندہ بارگاہ الہی دے اندر آ کے کھڑا ہو جاندا ہے تے ابتدا کتھوں کردے سبحانک اللہم وابی حمدی کا وتبارا قسموں کا، اگے جو بھی ساری نماز یہ بندہ پڑھدا جاندا ہے۔ مومن دی معراج دا ذکر بھی لفظ سبحان تو ہی شروع ہویا ہے، تے مصطفیٰ دی معراج دا ذکر بھی لفظ سبحان تو شروع ہویا ہے۔ مطلب اے کہ جدو مومن اپنی معراج کردہ ہے، نماز پڑھدہ ہے، سب تو پہلے سبحان پڑھدہ ہے، کہندہ ہے یا اللہ تو پاک ہے، سبحانک اللہم وابی حمدی کا، یا اللہ تیری ذات پاک ہے۔ کادے تو پاک ہے؟ ہر نقص تو پاک ہے، ہر عیب تو پاک ہے، ہر کمزوری تو پاک ہے۔ یا اللہ میں گناہگار ہاں، میں سیاکار ہاں، میں بدکار ہاں، تیری بارگاہ دے اندر آ کے کھڑا ہو گیا۔ یا اللہ میں گناہگار ہاں پر تو پاک ہے۔ گل سمجھ آئے تو سبحان اللہ کہندے جانا۔ میں سیاکار ہاں، میں بدکار ہاں پر یا اللہ تو پاک ہے۔ یا اللہ میں نافرمان ہاں پر تو پاک ہے۔ یا اللہ میں تیرے حکم دے مطابق، تیرے احکام دے مطابق زندگی نہیں گزاردا پر یا اللہ تو پاک ہے۔ میں اج تیری بارگاہ دے اندر آ کے کھڑا ہو گیا، تیری بارگاہ دے اندر جو بھی میں عرض کراں یا اللہ تو پاک ہے، ہر نقص تو پاک ہے، ہر عیب تو پاک ہے، ہر کمزوری تو پاک ہے۔ یا اللہ تو گناہ بھی معاف کر سکنے، یا اللہ تو درجے بھی بلند کر سکنے، یا اللہ تو عزت تے مقام بھی عطا کر سکنے۔ یا اللہ تیری شان دے اندر کوئی کمی نہیں، یا اللہ تو پاک ہے۔ یا اللہ میں گناہگار کملا، میں بدکار، میں نافرمان اج تیری بارگاہ دے اندر کھڑا ہو گیا، یا اللہ تو پاک ہے۔ یا اللہ میرے من دی مراد پوری کرنا تیرے سامنے کوئی مشکل نہیں، یا اللہ تو کن کمیں تے سارا کچھ ہو جائے۔ بندہ جدو رب دی بارگاہ دے اندر اپنی معراج کر دے تے رب دی عظمت تے شان سب تو پہلے بیان کر دے۔ ایک وکھرا موضوع ہے، ادھر جاواں گا تے بات اور پاسے نکل جائے گی، لیکن لفظ سبحان دے اتے غور کرنے۔ نمازی جدو مومن دی معراج ہے، نمازی جدو رب دی بارگاہ دے اندر ہوئی آندے سبحانک اللہ، یا اللہ تو پاک ہے، یا اللہ تو پاک ہے۔ اللہ وحدہ لا شریک، ہر عیب تو، ہر نقص تو، ہر کمزوری تو پاک ہے۔ بسم اللہ۔ عزیزان گرامی، جدو بندہ نماز واسطے آ کے کھڑا ہو جاندے تے میرا رب پاک ہے،
بندے نو پاک بنا دیندا ہے، بندے دے گناہ معاف کر دیندا ہے، بندے دے درجے بلند کر دیندا ہے۔ بندہ جو بھی نیک مراد لے کے آئے میرا اللہ او پوری فرما دیندا ہے۔ تے جدوں مصطفیٰ دی معراج دا ذکر شروع کیتا فرمایا سبحان اللہ زی، پاک او ذات، اللہ زی پاک او ذات، اسرا بعبدہ، جن نے سیر کروائی اپنے بندہ خاص نو، جن نے سیر کروائی اپنے بندہ خاص نو۔ کون کہہ رہا ہے؟ میرا رب کہہ رہا ہے۔ لیلن، رات دے تھوڑے جے حصے دے اندر، من المسجد الحرام الی المسجد الاقصی، مسجد حرام تو لے کے مسجد اقصی تک، الذی بارکنا حولہ لنریہ، جس دے اردا گرد اللہ وحدہ لا شریک نے برکتاں رکھیاں ہوئیاں نے، لنریہ من آیاتنا، تاکہ اللہ اپنیاں نشانیاں بکھاوے، تاکہ اللہ اپنیاں نشانیاں بکھاوے۔ انہ هو السمیع البصیر، بے شک وہ سنن والا بھی ہے اور دیکھن والا بھی ہے، بے شک سنن والا بھی ہے تے دیکھن والا بھی ہے۔ غور کرنا، اللہ وحدہ لا شریک نے سب تو پہلے لفظ سبحان کہہ کے انہوں نے جواب دیتا ہے جڑے معراج النبی صلی اللہ علیہ وسلم دا اعتراض کر دیں۔ تینوں مینوں سوال کرن گے، تو میں معراج دا ذکر کر دے ہوئے سن دے ہوئے کسے دے سامنے دسیے بھی اے میرے نبی پاک دے معراج دا ذکر ہے، وہ سوال کر دے نے۔ آج تے جدید دور ہے، کوئی فیس بک تے سوال کردا ہے، کوئی واٹس ایپ تے سوال کردا ہے، او جی نبی پاک علیہ السلام کیویں گئے، کیویں گئے، کیویں آئے، اے گل کردے نے۔ او جی عقل وچ گل نہیں آندی۔ میں آکھیا کملیا عقل وچ گل تاں ہی نہیں آندی ہے میرے نبی دا معجزہ جو ہے۔ اے تے بڑے بڑے عقل مند تے دانشور تے فلسفی تے دنا قسم دے لوکاں دی عقل نو عاجز کر دیندا ہے۔ او تو مندا نہیں، تو تے ویسے ہی مڈوں پاگل ہے، تیری عقل چ گل کیویں آئی؟ پاگل بندے نو کیویں سمجھ آئے؟ اے تے میرے نبی دا معجزہ ہے، عقل نو عاجز کر دیندا ہے، عقل وچ نہیں آوندا۔ اے تے میرے بھائی ایمان دی بات ہے، جڑا اے آکھے نا تینوں مینوں سوال کرے، اون دے واسطے رب نے ہی جواب دیتا ہے، فرمایا کہ اے کوئی بندے دا دعویٰ نہیں کہ بندہ آکھے بھی میں لے گیا یا انج ہویا یہ ہویا، نہیں۔ اللہ وحدہ لا شریک نے فرمایا سبحان اللہ زی، پاک او ذات، کادے تو پاک ہے، ہر عیب تو پاک ہے، ہر نقص تو پاک ہے، ہر کمزوری تو پاک ہے، جن نے سیر کرائی اپنے بندہ خاص نو، سیر انہیں کرائیے جڑا ہر کمزوری تو پاک ہے، جدے وچ کمزوری ہے ہی نہیں، جس دے اندر نقص ہے ہی نہیں، اس رب نے سیر کروائیے۔ تے جڑا معراج دا انکار کردا ہے اور رب دی قدرت تے انکار کردا ہے، جڑا معراج دا انکار کردا ہے رب دی قدرت کاملہ دے انکار کردا ہے، رب نو قادر مطلق نہیں مندا۔ میرا رب پاک ہے، ہر کمزوری تو پاک ہے، ہر نقص تو پاک ہے، ہر عیب تو پاک ہے۔ وہ اعلان کردا ہے پیا کہ میں لے گیا، وہ اعلان کردا ہے کہ میں لے گیا۔ تے جدو رب لجان دا اعلان کردا ہے پیا، اسی تے صرف یہی کہنے ہاں کہ خدا نے اپنے پیارے محبوب نو عرش تے لا مکان دیاں بلندیاں تے بلایا ہے، تے محبوب نو رب نے سیر کرایا ہے، رب نے سیر کروایا ہے۔ اسی تے قرآن نو منن والے ہاں، حدیث نو منن والے ہاں۔ جے پوچھنا چاہنا ہے کہ محبوب کیویں گئے تے کیویں آئے، پوچھ پھر اس ذات نو جڑا ہر عیب تو پاک ہے، جڑا لے گیا انہوں پوچھ، انہوں سوال کر۔ جے سانو تو سوال کرنا ہے، اسی تے صرف اینا ہی جواب دینے ہاں جو رب نے قرآن اندر جواب دیتا ہے۔ اگر کسی عقل مند نو سمجھ آ جائے، عقل مند ہوئے گا تے سمجھ جائے گا، بے عقل دی تے گل ہی کوئی نہیں۔ اسی تے بس یہ ہوئی کہنے ہیں سر لا مکان سے طلب ہوئی
سرلا مکان سے طلب ہوئی، سرلا مکان سے طلب ہوئی، سوئے منتہا وہ چلے نبی سرلا۔ سارے پڑھو محبت نال پڑھو، سرلا مکان سے طلب ہوئی، سوئے منتہا وہ چلے نبی، کوئی حد ہے ان کے عروج کی، بلغ العلا بکمالہ۔ اسی تے انہاں نوں یہی جواب دینے ہاں بھی ساڈا عقیدہ ایمان ہے نا جڑا، او تے الحمدللہ ثم الحمدللہ اے ساڈا عقیدہ ایمان ہے۔ رب نے اپنے محبوب نو اتنا مقام، اتنی شان، اتنی عزت، اتنا طاقت تے پاور عطا کیتی ہے، میرے نبی پاک علیہ السلام چاند تے خود بھی تشریف لے جان۔ صبح دے درس دے اندر میں ایک نقطہ پیش کیتا، جڑے دوست احباب نہیں سن وہ سماعت کر لین۔ تخت بلقیس دا واقعہ قرآن پاک چ اٹھا کے پڑھو نا، وہ جڑا آصف بن برخیہ نے، اشارہ کراں گا توجہ فرمانا، آصف بن برخیہ نے آکھیا سی کہ حضور تخت میں لے کے آواں گا۔ کمال دی بات ہے، سوچن والی گل ہے کہ جڑا کہہ رہا ہے وہ ہے حضرت سلیمان نبی، تے جڑے سامنے بیٹھے نے وہ کون نے؟ امتی نے، صحابی نے، امتی نے، انہوں نے یہ کہہ رہا ہے۔ تے بلقیس، ملکہ بلقیس نو حضرت سلیمان نبی اپنی پاور دکھانا چاہتے نے، وہ ٹر پئی ہے سلیمان دے دربار والے۔ آپ نے یہی فرمایا نا بھی ملکہ بلقیس ٹر پئی ہے تے او دے آن تو پہلے او دا تخت تھے ہوئے، تاکہ انہوں پتہ چلے، کیونکہ حضرت سلیمان نبی ساری روح زمین دے بیک وقت بادشاہ سن، تے او ملک یمن دے اندر اپنی وکری بادشاہت چلائی بیٹھی سی، تے حضرت سلیمان نبی نے فرمایا میں روح زمین دا بیک وقت دا بادشاہ، تے میری بادشاہت دے اندر ایک نمی بادشاہت ٹوری بیٹھی ہو، لہذا انہوں طلب کیتا اپنے دربار اندر، اور انہوں طلب کر کے تے آپ نے تخت نو منگوان دا ارادہ اس واسطے کیتا کہ انہوں پتہ چلے کہ جڑا اے بادشاہ دی طاقت تے پاور کی۔ بلقیس نو اپنی پاور آپ دکھانا چاہتے نے، تے امتیاں نو کہہ رہے نے کیڑا لے کے آئے گا، کیڑا آپ نہیں سی لیا سکتے، کیوں بھائی؟ سوچن والی گل، ایک بندہ بے عقل تے اعتراض کر سکتا ہے لیکن عقل مند تے نہیں نہ کر سکتا۔ سوال پیدا ہوتا ہے کہ آپ نبی نے، آپ دا مقام امتیاں نالوں صحابیاں نالوں زیادہ ہے، آپ بھی لیا سکتے نے، لیکن انہوں نے کہہ رہے ہیں تواڈے وچوں کیڑا لے کے آئے گا۔ وجہ یہ وے کہ دنیا والیاں نوں دسنا چاہتے نے کہ سلیمان نبی دا صحابی تے امتی ہوئے، او دی یہ پاور ہے تے سلیمان نبی دی اپنی کتنی پاور ہوئے گی، اپنی کتنی طاقت ہوئے گی۔ ایک جن نے آکھیا جی میں لے آواں گا تخت، محفل برخاست ہوئے تے پھر لگے تے انی دیر نو میں تواڈا تخت، وہ تخت مطلوبہ تخت تے پہنچا دیاں گا۔ آپ نے فرمایا نہیں دے تو پہلے چاہیے ایک بزرگ علم من الکتاب، کتاب دا تھوڑا جا علم رکھنا والے، راشد دی بیماری نال کم دے پے نے، عمر زیادہ ہو گئی ہے۔ آپ نے فرمایا بابا جی تسی لیا سکتے ہو؟ انہوں نے آکھے جی میں لے آواں گا۔ کنی کو دیر چ لیاؤ گے؟ انہوں نے جڑا جملہ بولیا نا، کمال دا جملہ بولیا، انہوں نے آکھیا قبل ان یرتد الیک طرفک، حضور تہاڈی اکھ چپکن تو پہلے لے آواں گا، تہاڈی اکھ چپکن تو پہلے لے آواں گا۔ کمال دی گل ہے، اکھ چپکن تو پہلے 1000 میل دور پیا تخت، 1000 من وزنی تخت، 80 گز لمبا 40 گز چوڑا تخت، اور تالیاں دے وچ نر بند پیا تخت، اکھ چپکن تو پہلے سلیمان نبی دا
امتی تے وزیر آصف بن برخیا سلیمان نبی دا امت دا ولی او لیا سکدا ہے تے واضح ہو گیا جے سلیمان نبی دے صحابی دا اتنا مقام ہے، سلیمان نبی دے امتی دا اتنا مقام ہے تے سلیمان نبی دا اپنا کتنا مقام ہوئے گا۔ جے سلیمان نبی دا اپنا مقام سمجھ نہیں آندا تے اس نبی دا کتنا مقام ہوئے گا جڑا معراج دی راتی سلیمان نبی نو بھی تے 1,00,000 کئی ہزار پیغمبر پیچھے کھڑے نے ساریاں نو مسلے تے کھڑا ہو کے نماز پڑھان دے پیا، جڑا سارے نبیاں دا امام ہے، اس دی طاقت دا اس دے مقام دا اندازہ کون کر سکتا ہے؟ قرآن پڑھو۔ آج کوئی معراج النبی صلی اللہ علیہ وسلم دا انکار کرے او جی ایڈا لمبا سوڑا سفر تے لیلن رات دے تھوڑے جے حصے چ کیویں ہو گیا؟ میں کہنا اکھ چپکن تو پہلے سلیمان نبی دی امت دا وزیر، امت دا ولی تے سلیمان نبی دی بادشاہت دا وزیر اکھ چپکن تو پہلے 1000 میل دور جا بھی سکدا ہے، آ بھی سکدا ہے تے تخت لیا بھی سکدا ہے تے جے اس تے اندر رب نے اتنی پاور رکھی ہے تے اے تے نبیاں دا سردار ہے، اس دی پاور تے اس دی طاقت دا اندازہ کون کر سکدا ہے؟ حضرت شیخ سعدی شرازی رحمت اللہ تعالی علیہ آپ نے کسی نے آ کے سوال کر لیا، حضور دسو جی اللہ دے نبی کیویں گئے، اللہ دے نبی کیویں گئے؟ آپ نے فرمایا پہلی تے بات ہے کہ سبحان اللہ زی رب پا کے وہ آندا ہے میں لے گیا، وہ آندا ہے میں لے گیا تے جے تو شیخ سعدی شرازی کولو پوچھنا ہے تے آ مینوں تینوں دساں پھر میرا نبی کیویں تشریف لے گیا؟ آندا جی دسو جی تساں دسو۔ حضرت شیخ سعدی شرازی رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا میں قرآن بھی پڑھے آئی، میں نبی دیاں حدیثاں بھی پڑھیاں نے، حدیثاں دے اندر براق دا ذکر بھی آندا ہے، حدیثاں دے اندر نور دی سیڑھی دا ذکر بھی آندا ہے، حدیثاں دے اندر رف دا ذکر بھی آندا ہے۔ آپ نے فرمایا میں مننا وا رب لے گیا، براق آیا، حضور بہ کے تشریف لے گئے، اگے نور دی سیڑھی آئی، حضور دی نور دی سیڑھی تے چڑھ کے حضور نور دی سیڑھی تے چڑھ کے تشریف لے گئے، اگے پھر رف آیا، حضور اس دے نور دے رف اتے بہ کے تشریف لے گئے۔ لیکن شیخ سعدی شرازی رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا میرا عقیدہ تے ایمان سر لا مکان سے طلب ہوئی سوئے منتہا وہ چلے نبی، سر لا مکان سے طلب ہوئی سوئے منتہا وہ چلے نبی، کوئی حد ہے ان کے عروج کی بلغ العلا بکمال ہی، کوئی حد ہے ان کے عروج کی بلغ العلا بکمال ہی۔ حضرت شیخ سعدی شرازی نے فرمایا میرے نبی اپنے کمال نال آپ ہی تشریف لے گئے نے۔ فرمایا کہ اللہ نے میرے نبی نو اتنا کمال عطا فرمایا کہ میرا نبی آپ ہی تشریف لے گیا، میرا نبی آپ ہی تشریف لے گیا۔ ساڈا عقیدہ تے ایمان ہے وے الحمدللہ میرا نبی چاہے تے آپ تشریف لے جاوے، میرا نبی آپ تشریف لے جاوے تے جڑا معراج دا انکار کرے رب دی قدرت دا انکار کر دے، کیونکہ رب آندا ہے سبحان اللہ زی اسرا بی عبدہ ہی، پاک او ذات جنے سیر کروائی اپنے بندہ خاص نو۔ اگے اللہ وحدہ لا شریک نے ارشاد فرمایا اسرا سیر کروائی، اسرا دا لفظ استعمال فرمایا ہے، اذهبا نہیں آکھیا، اذهبا دا معنی لے گیا، اذهبا دا معنی لے گیا، اذهبا نہیں آکھیا، اسرا آکھیا ہے سیر کروائی، اسرا آکھیا ہے سیر۔ کمال دی بات ہے وے بندے دے ذہن اندر سوال پیدا ہوندہ ہے، بندہ بڑے سوال کردہ ہے، ہر کسی تی سوال بنا لیندہ بندہ جو ہویا سوال بن جاندہ ہے، بندہ کر لیندہ ہے۔ اس واسطے میں گل کر جاواں اللہ وحدہ لا شریک نے اپنے محبوب دا دیدار کرنا سی یا دیدار کرانا سی؟ دیدار کرنا سی، رب تے قادر مطلق ہے وہ ہر تھاں ہی ویندا ہے بندے نو،
ਲੱਖਾਂ ਹਜ਼ਾਰਾਂ ਪਰਦਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਹੋਵੇ ਤੇ ਉਹ ਫਿਰ ਵੀ ਵੇਂਦਾ ਹੈ। ਬੰਦੇ ਦੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਖਿਆਲ ਪੈਦਾ ਹੋਣ ਵਾਲਾ ਰੱਬ ਉਹ ਵੀ ਜਾਣਦਾ ਹੈ। ਤੇ ਜੇ महबूब ਨੂੰ ਆਪਣਾ ਦੀਦਾਰ ਕਰਾਣਾ ਸੀ, ਇੰਨੇ ਇੰਤਜ਼ਾਮਾਤ ਰੱਬ ਨੇ ਕਿਉਂ ਫਰਮਾਏ? जन्नत सजा दी, दोजख के दरवाजे बंद कर दिते, सारे फरिश्ते जिन्ने भी जनाब तुसी मिराज दा वाक़या सुनोगे तस्बीह तहलील करते सन छड़ दिते, राहां च खड़े हो गए भी तुसी दरूदो सलाम पढ़ना है, मेरा महबूब तशरीफ लिया रहा है। जिब्राइल, मीकाइल, इजराइल, इसराफील 70 हज़ार फरिश्ते दे नाल जमीन ते तशरीफ लैके आए। जन्नत दे विचों सवारी दा इंतखाब किया गया। इन्ने इंतजामात होए। रब सोना जो हर जगह ते मौजूद है ते उत्थे ही सोने नूं दीदार करा देंदा। क्यों बई? इंज दा भी सवाल पैदा हो ही जांदा बंदे दे ज़हन च। असल च गल इवे, तेरा ते मेरा रब वो कादरे मुतलक है, वो चाहता उत्थे दीदार करा देंदा, लेकिन अल्लाह अपने महबूब दी शान वखाना चाहता है। अल्लाह अपने महबूब दा ਇਹ ਉਹਨਾਂ ਦੇ ਵਾਸਤੇ ਗੱਲ ਪਿਆ ਕਰਨਾ ਜਿਹੜੇ ਸ਼ਾਨ ਨੂੰ ਲੁਕਾਉਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦੇ ਨੇ। ਮੇਰਾ ਰੱਬ ਸ਼ਾਨ ਵਿਖਾਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ। ਉਹ ਵੇਖੋ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਸ਼ਾਨ ਕੀ ਹੈ। ਮਿਸਾਲ ਦੇ ਤੌਰ ਤੇ ਤੁਸੀਂ ਕਿਤੇ ਜਾਓ ਸ਼ਾਦੀ ਤੇ, ਕਿਉਂ ਬਈ, ਤੁਹਾਨੂੰ ਬੁਲਾਇਆ ਹੀ ਨਾ ਹੋਵੇ, ਕਿਉਂ ਬਈ, ਤੇ ਬੰਦਾ ਚਲਾ ਜਾਏ, ਉਹਦੀ ਇੱਜ਼ਤ ਨਹੀਂ ਨਾ ਹੋਣੀ ਹੁੰਦੀ, ਕਿਉਂ ਬਈ। ਇੱਕ ਬੰਦੇ ਨੂੰ ਦਾਵਤ ਦਿੱਤੀ ਜਾਏ ਤੇ ਉਹ ਦਾਵਤ ਦੇ ਉੱਤੇ ਜਾਏ, ਉਹਦੀ ਇੱਜ਼ਤ ਉਹਦੇ ਨਾਲੋਂ ਵੱਧ ਕੇ ਹੋਵੇਗੀ। ਤੇ ਇੱਕ ਬੰਦਾ ਹੋਵੇ ਜਿਹਨੂੰ ਦਾਵਤ ਵੀ ਦਿੱਤੀ ਜਾਏ ਤੇ ਆਖੇ ਵੀ ਤੂੰ ਨਹੀਂ ਆਣਾ, ਅਸਾਂ ਤੈਨੂੰ ਲੈਣ ਆਣਾ ਹੈ, ਅਸਾਂ ਤੈਨੂੰ ਲੈਣ ਆਣਾ ਹੈ, ਤੇ ਉਹ ਗੱਡੀ ਭੇਜਣ ਲੈਣ ਵਾਸਤੇ, ਉਹਨੂੰ ਲੈ ਕੇ ਪ੍ਰੋਟੋਕੋਲ ਨਾਲ ਲੈ ਕੇ ਜਾਣ, ਉਹਦੀ ਇੱਜ਼ਤ ਅਫਜ਼ਾਈ ਉਹ ਪਹਿਲੇ ਨਾਲੋਂ ਜਿਹਨੂੰ ਸਿਰਫ ਦਾਵਤ ਦਿੱਤੀ ਗਈ ਹੈ, ਜਿਹੜਾ ਖੁਦ ਆਪਣੀ ਗੱਡੀ ਤੇ ਸਵਾਰ ਹੋ ਕੇ ਆ, ਉਹਦੇ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਹੋਏਗੀ। तो अल्लाह वहदहू ला शरीक ने महबूब नू सिर्फ बुला के नहीं आख्या सोने तू आ जा, मेरे रब ने पूरे इंतजामात करके महबूब वास्ते सवारी भी भेजी, लैन वाले भी भेजे, प्रोटोकॉल नाल अपने महबूब नू बुलाया है और सारियां सैरां करा के दुनिया वालियां नू दस्या कि मेरे महबूब दा मकाम की है। मेरे महबूब की इज्जत अफजाई करके अल्लाह वहदहू ला शरीक ने सारी दुनिया वालियां नू दिखाया है। अल्लाह वहदहू ला शरीक ने सैर करवाई। अज़हबा लै नहीं गया, लै जान दे अंदर बड़े महने होंदे ने, चोर नू पुलिस वाले लै जांदे ने, वो ले जाके सैर नहीं करांदे, उहदी जिहड़ी इज्जत करदे ने सब नू पता है। ते जे असरा दा लफ्ज़ आ जाए ते असरा दे अंदर सैर ते खुद मुख्तारी पाई जांदी है। मसलन मैनू कोई आखे चल मैं तेनू सैर करावां, ते जे मैं सैर का लफ्ज़ जदों आ जाएगा तो मैं फिर जिथे रुकांगा, जो पूछांगा, जो जिथे रुकांगा या जो भी चीज़ वेखांगा वो वेखण की इजाजत होनी चाहिए। जे इजाजत ही ना होगी, खुद मुख्तारी ना होगी, तो सैर मुकम्मल नहीं होगी। तो रब ने जड़ा लफ्ज़ असरा इस्तेमाल फरमाया है, ये कुरान है, इससे ना माने अंदर फर्क हो सकता है, ना कोई किसी किस्म का फर्क नहीं, कमी बेशी नहीं हो सकती। मेरे रब ने जड़ी सैर कराई है, मुकम्मल सैर कराई है, ते कामिल खुद मुख्तारी दे नाल हुजूर नू सैर करवाई। अगे फरमाया बे अब्दे ही, अपने बंदा खास नू सैर कराई, अपने बंदा खास नू सैर कराइए। इत्थे अल्लाह वहदहू ला शरीक ये भी फरमा सकता सी भी रसूल ही, मैं अपने रसूल नू सैर करवाई। तेरे ते मेरे नबी अल्लाह दे रसूल हैं कि नहीं? रसूल ने ना। ते जे अल्लाह फरमा देंदा भी रसूल ही, मैं अपने रसूल नू सैर करवाई, अकलमंदां दी ते गल ही कोई नहीं, आशकां दी उन्होंने मन लेना सी, उन्होंने आखना सी भी अल्लाह दे रसूल ने सैर हुई, ठीक है, असी मिराज मुस्तफा नू मनने हैं। लेकिन ये भी अबदे ही उन्होंने वास्ते फरमाया है, उन्होंने इतराज़ का जवाब दिता है जेड़े आंदे ने नहीं जी नबी नू ख्वाब विच मिराज होई है, नबी नू जिस्मानी तौर पर मिराज नहीं होई, वो ये गल करते हैं। उन्होंने वास्ते रब ने भी अबदे ही का लफ्ज़ इस्तेमाल फरमाया। अल्लाह ये भी फरमा सकता सी भी नबी ही, मैं अपने नबी नू सैर करवाई है, लेकिन अल्लाह ने यह नहीं फरमाया। अल्लाह वहदहू ला शरीक ने बेअब्दे ही का लफ्ज़ इस्तेमाल फरमाया है। बेअब्दे ही का इतलाक सीरत दियां किताबां उठा के पढ़ लो, लुगत दियां किताबां उठा के पढ़ लो। बेअब्दे ही का इतलाक, बेअब्दे ही का इतलाक उहदे उत्ते हुंदा है जिस दे अंदर रूह भी मौजूद होवे ते जिस्म दे नाल होवे। रूह दे उत्ते बेअब्दे ही का इतलाक नहीं हुंदा, या रूह निकल जाए
जिस्म दे उत्ते भी अब्दे ही दा इतलाक नहीं हुंदा। बंदा फौत हो जाए, कदी उन्होंने किसी ने बंदा आखिया, उन्होंने मैयत कहते हैं, डेड बॉडी कहते हैं, वह जनाजा है। रूह नूं रूह कहते हैं। जदों रूह ते जिस्म, रूह जिस्म के अंदर मौजूद होवे ते भी अब्दे ही दा इतलाक हुंदा है। मौलवी अशरफ अली थानवी ने नशरो 30 बंदर इसकी बहस की है कि भी अब्दे ही दा इतलाक बंदे दे उत्ते हुंदा है जिस दे अंदर रूह मौजूद होवे, ते जिस दे अंदर रूह मौजूद ना होवे वो बंदा नहीं, वो मैयत कहलांदा है। उसका जनाजा हुंदा है, उसकी डेड बॉडी हुंदी है, लाश हुंदी है। ते जदों बंदे दे विच रूह मौजूद होवे ते फिर ही बंदा हुंदा है, फिर ही बंदे दा इतलाक मुकम्मल होंदा है। तेरे ते मेरे रब ने भी अब्दे ही दा लफ्ज इस्तेमाल फरमाया। और भी दीगर उलमा ने बड़ियां बहसां कीतियां ने। हजरत ईसा अला नबीना अलैहिस्सलाम दे बारे ईसाइयां दा अकीदा है, ओ जी रब ने, किसी ने आख्या जी रब दे बेटे ने, किसी ने आख्या रब ने, किसी ने आख्या रब दे बेटे ने। क्यों आख्या? भी हजरत ईसा अला नबीना अलैहिस्सलाम चौथे आसमान ते तशरीफ लै गए, चौथे आसमान ते तशरीफ लै गए। बंदे ने आख्या भी कमाल हो गई है जी, रब ने अपने प्यारे बेटे नूं चौथे आसमान ते बुला लिया, जिंदा नूं ही बुला लिया। कईयां दा अकीदा है भी उन्हां नूं फांसी चढ़ा दिता सी, कईयां ने जनाब अकीदा अपना बना लिया रब ने, किसी ने खुदा आख्या, किसी ने खुदा दा बेटा आख्या। जदों हजरत ईसा रूहुल्लाह चौथे आसमान तक अरोज करके गए, कौम दा अकीदा रब ते रब दा बेटा बन गया। अल्लाह वहदाहू ला शरीक ने फरमाया मेरा महबूब ते होवे चौथा आसमान किते ते सत्ते आसमान भी थले रह जाएंगे, सिदरत मुंतहा भी थले रह जाएगा, ला मुकां दियां बुलंदियां भी थले रह जाएंगियां। मेरा महबूब उत्थे आएगा जिथे ला मकाम है, ना यहाँ है ना वहाँ है, ना जहाँ है ना अब है ना जब है ना कब है ना कोई राह है। उस मकाम ते मेरा नबी आएगा। कोई मेरे नबी दा उम्मती मेरे नबी नू मेरा बेटा ना आखे, खुदा ना आखे, क्योंकि खुदा होवे जिदी शान है लम यलिद वलम यूलद, ना वो किसी दा बेटा है ते ना वो किसी दा बाप है, ना उसका कोई हमसर है। इस वास्ते रब्बे कायनात दी जात ने बे अब्दे ही दा लफ्ज इस्तेमाल फरमाया। खाल के कायनात ने फरमाया बे अब्दे ही, अपने बंदा खास नू मैं सैर करवाईए। ईसा नबी दा उरूज वेख के कौम ने आख्या खुदा दा बेटा है। खुदा दी शान खुदा आंदे लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद, ना मैं किसे दा बेटा वां ना मैं किसे दा बाप हां ते ना मेरा कोई हमसर है। मैं वहदाहू ला शरीक हां, मैं अपने महबूब नू बड़ा आला मकाम देना है, मैं अपने महबूब नू बड़ी आला शान देनी है, बड़ा आला उरूज अता फरमाना है। कोई मेरे नबी दा उरूज वेख के मेरा बेटा ना बना दे, मेरी शान अंदर तौहीन ना करे। अल्लाह ताला दी जात ने भी अब्दे ही दा इतलाक भी अब्दे ही दा लफ्ज बयान फरमा के फरमाया ये जड़ा उरूज ते आंदे पिया, मेराज ते आंदे पिया, ये मेरा रसूल है ते मेरा बंदा खास है, मेरा प्यारा महबूब है। इस वास्ते रब्बे कायनात ने भी अब्दे ही दा लफ्ज इस्तेमाल फरमा के अपनी शान नू भी बरकरार रखिया ते महबूब दी शान नू भी बरकरार रखिया। और जड़े इतराज करने वाले ने उन्हां नू भी चंगा जवाब दे छड़िया, अपनी शान भी बयान की, महबूब दा मकाम भी बरकरार रखिया और मोतरिज नू चंगा इतराज का जवाब दिता है। फरमाया कि तू कहना है कि नहीं जी ये ख्वाब इधर मिराज होया है, या कई कहते ने जी ये जागदिया मिराज नहीं होया, ये रूहानी तौर पर मिराज होया है। उन्होंने ये जवाब दिता है भी अब्दे ही जागदिया मुस्तफा नू जिस्मानी तौर पर रब ने मिराज करवाया है। हुजूर जिस्मानी तौर पर तशरीफ लै गए ने, तो लिहाजा साडा अकीदा अलहमदुलिल्लाह रब दे कुरान ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे फरमान दे मुताबिक। अल्लाह ताला दी बारगाह दे अंदर दुआ गो हां अल्लाह ताला अमल दी तौफीक अता फरमाए और नबी पाक अलैहिस्सलाम दी अजमत ते इज्जत ते शान व कुरान व हदीस दी रोशनी दे मुताबिक मनन दी तौफीक अता फरमाए। इंशाअल्लाह ताला अगला जुम्मा इत्थों बयान होएगा लैलन कि रात दे थोड़े जे हिस्से दे अंदर हुजूर किवें तशरीफ लै गए, हुजूर जा सकते ने या नहीं जा सकते, इस दे मुताबिक कुरान व हदीस दी रोशनी दे अंदर जिहड़े दलैल पेश कीते जाणगे वो जनाब दे सामने पेश होणगे। तमाम हजरात टाइम ते तशरीफ लिया के सुन के अपनी ईमान नू ताज़ा करना। वमा अलैना इल्लल बलागुल मुबीन।